جی السلام علیکم، کی حال چال ہے ویراں دا، بھراواں دا؟ تساں ویہندے پئے او تہاڈا من بھاونا یوٹیوب چینل رنگلا پنجاب تے میں واں تہاڈا سنگی، تہاڈا متر ظہیر لشاری۔ اچھا ویرو، اسی میڈیکل کیمپ دے حوالے نال ایتھے چک اعظم چھینہ آئے سی، ایہہ جیہڑا کہ مکلوڈ گنج دے نال ہے۔ شوکت صاحب جیہڑے نیں اوہناں دے ایتھے ڈیرے تے، اور سانوں اوتھے ایہہ بھائی ملے نیں۔ ایہناں نے سانوں دسیا کہ اکرم فریدی صاحب جیہڑے بڑے نامور سنگر نیں پنجاب دے، جی، اوہ ایہناں کول تشریف لے کے آئے نیں۔ جی، جی، بالکل۔ تے مینوں ایہناں نے دسیا کہ اتنا مطلب نامی گرامی سنگر ہے جناب، اور تہاڈا کنٹینٹ وی پنجاب دا ہے، تے اوہناں the interview کرنا چاہیدا ہے۔ تے اسی اگے نکلے آں کیونکہ اوہ ایتھے شکار کرن لئی آئے نیں، اگے مچھلی دا شکار کرن لئی دریا ول جا رہے نیں، تے اسی اوہناں نوں روکیا۔ میں کہیا ذرا سانوں وی رنگلا پنجاب دے وچ تھوڑی دیر ٹائم دیو۔ تے آؤ ویرو، فیر اک سرسری جیہی ملاقات کرنے آں اکرم فریدی صاحب، جیہڑے لیجنڈری گلوکار نیں، بہت اچھے گلوکار نیں اور اج کل جناب چھائے ہوئے نیں اور پنجابی سنگنگ کردے نیں۔ آؤ ذرا اوہناں نال تہانوں ملوانے آں، مزہ آوے گا جی۔ اگر ولاگ اچھا لگے تے ساڈا چینل سبسکرائب کر دیو، بیل آئیکن دبا دیو۔ بہت شکریہ۔ ایتھے ہی بیٹھ۔ جی، جی، ایتھے بیٹھے۔ یہ تو بڑا پیارا کنٹینٹ مل گیا۔ ایہہ اسی پہنچ گئے آں جیہڑے ڈیرے تے، اکرم فریدی صاحب موجود نیں۔ ساڈے نال ساڈے ویر اختر فریدی صاحب وی موجود نیں۔ ایہہ وی فریدی نیں۔ کیا حال؟ کیہڑی گل ہے؟ ایہہ وی جی ساڈے طرح بڑے فین۔ ہور سناؤ جی؟ ماشاءاللہ، اپنے علاقے دے اندر بڑے اک اچھے سنگر دی آمد ہے۔ جی، ایہناں دی مہربانی، اپنے کول ہفتہ ہفتہ رہ تے جاندے نیں۔ اچھا۔ اچھا، زبردست، زبردست۔ اس بعد اپنے کول ہون گے پنڈ۔ اچھا، اچھا۔ جی ویرو، ساڈے نال اکرم فریدی صاحب اس وقت موجود نیں۔ پاکستان دے بہت وڈے سٹار نیں پنجابی گائیکی دے اندر، سرائیکی گائیکی دے اندر اوہناں دا اک نام ہے۔ اج ساڈی اچانک اوہناں نال ملاقات ہو گئی تے ساڈی ایہہ خوش نصیبی ہے۔ مطلب، بائی the وے اسی آئے آں تے بھائی شوکت ہوراں نے سانوں دس پائی کہ جناب ظہیر صاحب، تسی وی پنجابی کنٹینٹ تے کم کردے او۔ سر، کی حال چال ہے؟ اللہ پاک دا شکر۔ تہانوں خوش آمدید کہنے، خوش آمدید جی تہانوں منچن آباد دی سرزمین تے۔ اسی تاں خود تہاڈے بڑے وڈے فین آں اور تہاڈی گائیکی، تسی پنجاب دے کلچر، پنجاب دی ثقافت اور جس طرح تسی رنگ بھردے او، اللہ کرے کہ دن دگنی رات چگنی، مطلب ترقی کریو۔ تے کداں دا لگیا جی ساڈے علاقے چ آ کے؟ بڑا اچھا ماحول ہے جی، بڑا اچھا۔ اچھا ماحول ہے۔ علاقہ ہے۔ اچھا، اچھا۔ بھائی اکرم دے گھر اساں آئے آں، چھینہ صاحب ساڈے بھائی نیں اوہ۔ بڑا اچھا ماحول، بڑا دل لگ گیا۔ اچھا، اچھا۔ تے گائیکی نال وابستگی تہاڈے، کنا عرصہ ہو گیا گائیکی دے اندر؟ میں بچپن توں ہی کر رہیا۔ بچپن توں ایہہ کر رہے او؟ مطلب اس دے نال۔ اک ہوندا ہے نا انیشیل سٹیج آ، پہلا قدم کہ کداں پتہ لگیا کہ میں وی گائیکی کر سکنا؟ میں جدوں پیدا ہویا تاں ہوش سنبھالیا تے کیونکہ اودوں دا ہی گان لگیا، میرے ابو جی وی سارے۔ اچھا، اچھا، اچھا۔ یعنی کہ پورا گھرانہ اک بیسیکلی اس دے نال جڑیا ہویا۔ اچھا، اپنا آبائی پنڈ کیہڑا ہے؟ میرا شہر ساہیوال ہے۔ شہر ساہیوال۔ جی، جی۔ مطلب شہر دا ہی تہاڈا جم پل ہے۔ ہاں جی۔ تے مطلب اس توں لے کے ہن تک کتنی کیسٹس تہاڈیاں ریکارڈ ہو چکیاں نیں؟ ایہہ نہیں مینوں پتہ، بے شمار۔ بے حساب نیں۔ تے لوک بڑی محبت دیندے نیں جتھے جاندے جے، تے کداں دا لگدا ہے کہ لوکاں دا اوہ پیار ویکھ کے، محبت ویکھ کے، جیہڑا گائیکی دی وجہ توں اوہناں دے دل چ تہاڈے لئی قدر ہوندا ہے؟ بڑا اچھا لگدا ہے، خوشی ہوندی ہے۔ خوشی ہوندی ہے۔ جی، بڑی خوشی ہوندی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اوکے۔ تے تسی بہت زیادہ گایا ہے، مطلب، پنجاب دے اندر، تے تہاڈا پسندیدہ اپنا گانا کیہڑا ہے جیہڑا تہانوں بہت اچھا لگیا ویسے؟ جیہڑے میں گائے نیں، اوہ میرے پسندیدہ ہی نیں۔ سارے ہی؟ سارے۔ جیہڑے لوکاں نوں اچھے لگدے نیں، لوک سندے نیں، اوہناں نوں بڑی خوشی ہوندی ہے۔ جی، جی۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ جی، رنگلا پنجاب دی بیٹھک چ تسی ساڈے نال سانجھ پائی، ساڈا مان ودھایا۔ تہاڈی بہت مہربانی جی۔ جی آیاں نوں تہانوں منچن آباد۔ شکریہ جی۔ اسی تہاڈی اکرم فریدی صاحب نال ملاقات کروائی تے رنگلا پنجاب دی بیٹھک سجائی۔ ہن اوہ اگے ذرا نکلن لگے نیں شکار لئی، تے آؤ اسی ہن میڈیکل کیمپ ول پرت کے جاندے آں جی۔ تے بہت ودھیا لگیا۔ اگر ساڈا چینل تہانوں اچھا لگیا تے چینل سبسکرائب کر دیو جی، بیل آئیکن دبا دیو۔ تے سارے دلاں دے سودے نیں، جے دلوں چنگا لگدا تے فیر کر دیو، جے نہیں لگدا تے نہ کرو۔ ٹھیک ہے جی، تہاڈا تے ساڈا رب راکھا۔